تانوں مولانا روم دی ایک حکایت سناواں ہاتھ چاؤ کھا جڑے جین دے بیٹھے اونچی آواز نہ بولو سبحان اللہ مولانا روم فرما دے موسیٰ کلیم دی پاک بارگاہ اقدس دے اندر ایک شخص آیا آکے آندہ ہے حضور میں جانوران دی بولی سکھاؤ آپ فرمایا نہیں جا چلا جا رب دے راز نے بس جویں کائنات چل دیے پئی رب دے راز نے جا اپنا کام کر پھر آیا حضور میں بولی سکھاؤ پھر آیا میں بولی سکھاؤ رب دی بارگاہ موسیٰ کلیم اللہ علیہ السلام عرض کی تھی پروردگارا شخص آندا ہے زد کرتا ہے آندا ہے میں جانوراں دی بولی سکھاؤ فرمایا میرا کلیم جویں میرا بندہ آکھدا ہے اویں کر دے پھر دوبارہ آیا آندا ہے حضور چلو نہیں ساریاں دی سکھاندے جے نہ سکھاؤ میرے گھر وچ ایک کتا ہے تے ایک ککڑ ہے انہاں دوواں دی سکھاؤ چاہو وہ بولن تے مینوں پتہ لگ جاوے کی آکھدے پے ایک دوجے نال گلاں کیویں کردے نے آپ نے فرمایا چل ٹھیک ہے آپ نے سکھا دیتی گھر آیا سویرے اٹھیا ناشتہ کیتا دسترخوان چوترے دے اتے جھاڑیا جڑے کپڑے پونے دے اتے روٹیاں رکھ کے ٹبر کھا دیاں سن وہ دسترخوان جھاڑیا چوترے دے اتے ککڑ آیا چگن آستے ککڑ چگن لگ پیا اتو کتا آیا او دا راخوا پالتو کتا آیا تے او بھی پورے چگن لگ پیا ککڑ آکھیا انہیں آکھا یار اے دانا دنکا تا ساڈا کند ہے تو اللہ دے بندے جا اپنا کام کر اے مینو چگن دے اے ان سندا پیانی تے بہ کے نا تے چاس نال انہاں دیاں گلاں پہ سندا ہے آکھ دے جا یار آپ مالک دا اونٹ مار جانا ہے انہیں سٹنا ہے ہڈی بوٹی کھا لویں اے میرے ونڈے لائے دانا دنکا مینو چگن دے جا چلا جا کتا چلا گیا ککڑ چگیا اے سیانا بڑیا انہیں اونٹ لے جا کے منڈی دے اندر فروخت کر دیتا قیمت لے لئی ککڑ پہ آکھدا مر جانا ہے سویرے پھر آ ناشتے تو بعد دسترخوان جھاڑیا ککڑ پہ چمدا ہے کتا پھر آیا انہیں آکھا یار دانا دنکا میں چگنے آج گھوڑا مرنا ہے سردار دا گھوڑے مر جانے رج کے گھوڑا کھا لویں ہڈی بوٹی وادھو لب جانی کتا پھر چلا گیا مالک اٹھیا گھوڑے نے جا کے منڈی جو فروخت کر دیتا سویر پھر ناشتے دو بعد مولانا روم لکھ دینے اسی طرح ککڑ آیا چگن لگ پیا کتا آیا انہیں آکھا یار تو دو باری دال آیا ہے دانا دنکا آپ چگ لینے نہ اونٹ مرے ہے نہ گھوڑا مرے ہے مینو ہڈی بوٹی دے لبی کوئی نہیں ہمیں ہر واری دال آ لینے کوڑ مارنے انہیں گھبرا نہیں سچی پیا کرنا آج اپنی مالکن مار جانا ہے مولانا روم فرماؤں دے نے انہیں طلاق چا دیتی او ککڑ آکھیا انہاں دومان دی ٹلیے اے مالکن تے آپائیے او جی اونٹ مر جاندہ تے اینا تو ٹل گئی سی پھر گھوڑے تے آئیے جو مر جاندہ تے اینا تو ٹل گئی سی اونو مالکن تے آپائیے تو گھبرانا ہے مرے گی تے لنگر چلن گے وادو پیا کھاویں انہیں طلاق دیتی کلا بیٹھا گھر دے اندر سویر ہوئی ناشتے تو بعد پھر انہیں دسترخوان جاڑیا ککڑ پہ چگ دے کتا پھر آیا ککڑ آکھیا یار تو روزی دالا میں
اونٹ بھی گیا گھوڑا بھی گیا مالکن بھی گئی ہن دس مرے کی آکھنا ہے ککڑ آخر گھبرا نہیں اج مالک مر جانا ہے کول ساتے ہون گے لوکی لنگر چراؤن گے رج رج پہ کھاویں مینوں چگن دے مالک نسیا موسیٰ کلیم دی پاک بارگاہ وچ آیا ہے آندا رب دے کلیما بچا مینوں میں گیا فرمایا کی ہویا ہے ساری گھانی سنائی آپ نے فرمایا گل سنا میری رب دی تقدیر سی جے اونٹ چلا جاندا پورا گھر بچ جانا سی او دی پئیے گھوڑے تھے گھوڑے دی پئیے مالکن تھے مالکن تو چلیے آ تیرے تے پئیے اے رب دی تقدیر ٹل نہیں سکتی شام تو پہلوں توبہ کر لے جو کچھ ونڈ دے رب دے نام تھے تیری تقدیر ٹلنی نہیں آ گئی ہے سر تیرے موسیٰ کلیم اللہ علیہ السلام فرما دیتا سی ان رب دے نبی گھر آیا سارا کچھ ونڈن لگ پیا رون لگ پیا او مرن تو پہلو ہی مرن لگ پیا بزرگاں پتہ ہے مولانا روم میں تھے ادھا سبق کی بیان فرمایا خلاص آ فرمانے نے گل سنوئے جانور تے پوے تے جانواری جان دے ہو سیانے آندے نے سخی دا مال تے شوم دا سر جاندہ ہے سخی دا مال تے شوم دا سر جاندہ ہے سر دے دیندہ ہے لیکن مال نہیں دیندہ یہ جڑی کتاب ہے جو میں اتنا پیران دی گل پڑھی نا اس کتاب ہے جو میں پڑھے بندہ سے ایک بندہ او نا مٹی پوچھے والی مٹی لے لے کے نا مٹی پوچھے والی لے لے کے تے او دیاں نا اٹاں بڑھاؤں سی کچیاں گھارے چ وہ لوگاں نے پوچھا بھی یہ تساں سردار صاحب میاں صاحب چودھری صاحب ایم پی اے صاحب فلانا صاحب یہ تساں گھر اٹاں کچیاں بنان لگ پے جے تے پوچھا پانی گلا مٹی لار لا کے تے انہیں کہا یار زندگی دا پتہ کوئی نہیں تے میں چاہنا بھی ایک کچیاں اٹاں نال میری قبر تیار کی تھی لے گئے مر گیا اٹاں وادو پئیاں سنو اٹاں چکیاں لے گئے قبر تے مٹی کڈی قبر بنائی بنا کے اٹاں جوڑیاں جوڑ کے انہوں ویچ رکھے رکھ کے پاک گڑے وغیرہ اٹاں جوڑ کے انہوں بند کیتا آ گئے 2-4 اٹاں ان دے گھارے چ بچیاں رہ گئے اونا لیا کہ نو پوچا سی کچا تے اونا ان دی قد چلا دیتا جلے قد چلایا 1 2 4 5 10 بارشاں پئیاں تے پوچا کھرن لگ پیا جلے کھریا نا تے او دے وچوں سونے دے سکے نظر آن لگ پئے جلے سونے دے سکے نظر آئے وہ ویکھیا بندیاں انہاں آکھیا نا مراد کنجری سی تے جڑیاں اٹھاں بناوندا رہے دے وچ اپنی دولت نہ پاؤ نہ جاتے راتی قبر ہی پٹ لے قبر پٹی جیڑی اٹ پٹن وچوں سونا جیڑی اٹ پٹن وچوں سونا جیڑی اٹ پٹن وچوں سونا اوے بزرگاں فرمایا ہے کئی دنیا دے ایڈے ہرسی ہوندے نے تے ایڈے ہرسی بن کے مر جاندے نے او لوکاں دے ہتھیں آ جاندا تے لوکی عیاشی کردے نے اپنے ہاتھ نال رب دی بارگاہ وچ نہیں پیش کردے انہاں مثال دتی انہاں قبر پٹی جیڑی اٹ پٹن سارا سونا ہی سونا وچ نکلے